طرح دی بارش ہوئی نوجوان جڑے ویلے آؤ کے پیشانی تھی اندر میں لگ گیا اس ویلے پتہ نہیں سکینہ کیویں روئی ہوئے گی اس ویلے سیدہ زینب کیویں رو دیا ہون گیا آپ جدو سواری تو زمین والے ہون لگے آپ نے خیمیہ والے بیٹھے رون لگے بھائی شیبر نے پوچھا رونا کیوں ہے فرمایا اکبر نے ڈگ دیا منو یا بات ماری عباس نے ڈگ دیا منو یا بات ماری قاسم نے ڈگ دیا منو یا بات ماری اور ظالم خیمے جی چھڑی آئی کوئی نہیں جانے لیکنو آباؤ زماور کے بلاوان پتران دی اللہ شاہ سامنے ہو سجے پاسے بیرہ دی اللہ شاہ کھبے پاسے بتیجے تے بھانجے دی اللہ شاہ ہوتے پیچھے غلامہ دی اللہ شاہ او بہاول نگر ضلع والیوں کسے دے گھر ایک میت ہوئے رات نیند نہیں ہوگی 71 لاشاں دا لے تے میرے امام پتران دی اللہ شاہ جو کھلو کے نا تے آسمان والوے کے بس انہا ہی پوچھیا اکھیا راضی ہیں تسی نہیں بولے میں آسان کر دے ماں پترہ دی اللہ شاہ چکھلو کے آسمان والوے کے پوچھتے نے راضی ہیں کہ اور دے ماں تو آواز ہے حسین تو راضی ہیں تو راضی ہیں عرض کی دیا اللہ میں اکبر دے کے بھی راضی ہوں میں اسکر دے کے بھی راضی ہوں قاسم دے کے بھی راضی ہوں پاؤس دے کے بھی راضی ہوں عرض کی دیا اللہ دس تو راضی ہیں آواز ہے ارجعی الہ مر دیا اللہ نے فرمایا میرے نام تے مر جانے والے آؤ میں تیرے تے راضی ہوں جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں انہیں تے بھی راضی تو میرے نام تے مر چلے ہیں حسین میں تیرے تے راضی ہوں پر جڑا قیامت تک تیرے نام تے مر جائے میں ادھے تے بھی راضی ہوں دیکھو کربلا اندر کڈا کھیڑ حسین نے کھیڑیا لوکو جانا دی منڈی حسین لا کے دین نانے دا وک دے لے او حسین جدا ساؤں نو دل کرے تے سید زہرہ دی گود چ سو جائے کھیڑن نو دل کرے تے محمد دے موڈے تے چڑھ کے بہ جاندا ہے تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے آج تو سا میرا لیا امتحان ہے پاس چلو اللہ کرے میں پاس ہو جاؤں او حسین میں ایک شیر پڑھن لگا میں اکثر پڑھنا میں دیکھا کہ ابیلی ٹوپی والا ایسا تھی ماشاءاللہ میں دیکھا انٹرنیٹ تے بڑا ماشاءاللہ عمران نظیر تو سی ایک بچے نے شیر سنے ہوئے گا رل کے نہ پڑھ لیا پڑھنا ہونے میں جدی اممہ حسین نہیں کہ اسی سارے حسینی بیٹھے ہیں میرا عقیدہ کہ کربلا دے بعد بندے دو ہی طرح دے رہ گئے ایک بندہ یزیدی ہوندہ تے ایک حسین نہیں ہوندہ تے اسیاں سارے حسینی تے ذکر ساڑے پیران دے پیر دا بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ ہاتھ چاہ کے بولو میں نے پتہ لگے جوندے جاگ دے نبی دے نوکرے کے بیٹھا یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہونے وانڈو جانی کیونکہ امی نو جی تے بلان درواج مک گیا نا تے ابو نو کوئی نصیبہ والا جی کہندہ ایک ہی بندہ جنہوں جی کہندے ہو وہ تو آنو پتہ ہی کئی بیلی شاہ جی جیاں نو جی کی جاندے میں اے نہیں کہتا بانا دی مانو جی نہ کہو پر مہربانی اپنی امی نو بھی جی آکھیا کرو جڑا امی نو جی کہہ کے بلاندہ او بولے سبحان اللہ یا اللہ جڑا ایس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے ان جڑا ایس تو اچھا بولے آج سارے صغیرہ کبیرہ گناہ معاف کرا کے جاوے میں پڑھن لگا خیر البشر کی آنکھ کا تارا جدو ماں کھانا تارا تے جڑا حسین نہیں ماں دا پترے ہاتھ چوکے نارا مار کے کہوے حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا نہیں سارے نہیں بولے تارا دیکھو کنے نہیں ہاتھ کھڑا کیتا تارا بھائی سارے بولی آج تارا فرشتے جھک کے کہنا آؤ بیکھو ذکر حسین پہ ہوندہ تے سنی حسین پہ کر دے خیر البشر کی آنکھ کا تارا ان سارے مل کے میرے نالے پڑھئے خیر البشر کی آنکھ کا تارا
اتارا حسین ہے خیر البشر کی آنکھ کا تارا ہاتھ جو کیا اتارا حسین ہے زہرا کا دل آرام دلارا دلارا حسین ہے ہر دور میں حسین ضرورت ہے وقت کی ہر قوم کہہ رہی ہے ہمارا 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 حسین ہے ہر قوم کہہ رہی ہے ہمارا حسین ہے حدیث پاک چاہتا جنتی جنت جے چلے جان گے دوزخی دوزخ جے چلے جان گے اچانک جنت دوزخ نو جنت نو آکھے گی نہیں جنتے تیرے پلے کی ہے جنت دوزخ نو آکھے گی تیرے پلے کی ہے دوزخ کہے گی اج بڑے بڑے بادشاہ میرے کول نے اج نمرود میرے کول ہے اج فرعون میرے کول ہے اج شداد میرے کول ہے اج حمان میرے کول ہے نہیں جنتے تیرے پلے کی ہے جنت نو رب آکھے گا دوزخ نو کہہ دے بڑے بڑے بادشاہ تیرے کول نے حسن میرے کول ہے حسین میرے سپیکراں دے گو ہٹ جو بھائی مہربانی جڑے سپیکراں دے اگے کھڑے ہو نا بیٹا دیکھو تواڈے پیچھے کدھر سپیکر تے نہیں بیٹھ جو بیٹے میں پہلے بڑا بیٹے پلیز بیٹھ جو نا تماشے کھلو کے ویکھی دے نے میلاد بیٹھ کے سنی جو جنہوں لگدا میں تماشا ویکھن آیا ہوں تے کھڑا رہے جنہوں لگدا میں میلاد سنن آیا ہوں بیٹھ جے بھائی کھلو کے تے تماشے ویکھی دے میلاد بیٹھ کے ادب نال سنی دے بیٹھ جو تشریف رکھو سارے بیٹا تو بھی بیٹھ جا اے وی کنے کیمرے لگے سویرے موبائل تے تینوں مل جائے گی بیٹا تقریر بیٹھ جو بیٹھ سپیکراں دا رخ بٹ صاحب ذرا انہوں کو میرے ول کر دے مہربانی طرح میں آسان ہو جاؤں ذرا خیر البشر کی آنکھ کا تارا نہیں سارے نہیں بولے تارا پھر آکھا جے تارا اچھا میں پتہ کیوں کہہ رہے ارتھ کھڑے کرو نعرہ لگاؤ ہو سکتا ہے کسی سے ذہن چا خیال آجے کیوں آسی صاحب انج کہہ رہے نے میں آسان جا ترجمہ کر دے علماء میرے دائم بھائی تشریف فرما لیں اساڑے دروازے تو صبح مگتا آوے نا وہ کہتا ہے گھر والے تیری خیر ہوئے آواز گدا رونق دربار کریم جیڑی گداواں دی آواز ہوندی ہے نا سخیاں دے بوے دی رونق ہوندی ہے نہیں سمجھے کسے دے دروازے دو منگتے کھلوتے ہوں تے گزرن والے لگدا گھر والا کو سخی ہے 10 منگتے کھلوتے ہوں تے لگدا کو وڈا سخی ہے تے جی دے بوے تے 2 جہاں منگتے بن کے کھلوتے ہوں او دے ورگا سخی کون ہو سکدا ہے پر سخی دے بوے تو بھی نہ لین دا کو طریقہ ہوندا ہے طریقہ کی ہوندا ہے کہندا تیری خیر ہوے او نہ توجہ کرے کہندا تیرے کاروبار دی خیر ہوے نہ توجہ کرے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوے جدو آوے نہ بچے دی گل تے دل کردا کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پیا مانگدا ہے میں تے کیتی یا اللہ جے تیرے کولوں منگنا ہوے اللہ فرماندا جے تو میری خیر مانگے تے واللہ خیر اللہ فرماندا میں اللہ خیر ہی خیر ہوں جے آکھے ربا تیرے کاروبار دی خیر تے اللہ فرماندا فیکٹریاں میریاں کوئی نہیں تے جے نقل کفر نباشت جے کوئی آکھے یا اللہ تیرے بچیاں دی خیر تے فرماندا لم یلد ولم یولد بچے میرے کوئی نہیں تے یا اللہ پھر تیرے کولوں کیویں منگاں اللہ فرماندا ایک میرا یار ہے او دے بچیاں دی خیر منگدا میں جو منگے گا دے دیواں گا جنہوں لگتا ہے میں 270 چک وچ بیٹھا میں بہاول نگر بیٹھا ہوں روے چپ جنہوں لگتا ہے نا میں گنبد خضرا دے سامنے خیرات لینا آیا تے میں بیٹھا نبی پاک دے دیدار دی خیرات منگن واسطے او منگے میرے نبی دے بچیاں دی خیر سونا ایڈا سخی خالی نہیں جان دے تھا خیر البشر کی آنکھ کا تارا پھر بولے تارا بھائی حسینی بندہ بولے تارا تسی ہاتھ نہیں چکرے تارا پھیلاؤ گے دامن پھیلاؤ گے تو سخی بھر کے بھیجن گے نا
میرے بابا جی تاجدار چورے شریف فرماتے ہیں سخی دے بوئے تو منگتا خالی ٹر جاوے نا تے منگتے دا کچھ نہیں بگڑتا کسی اور سخی دے بوئے ٹر جائے گا پر سخی دے بوئے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئے نو لاج نہیں لگا دے وہ کچھ نہ کچھ دے کے بھیج دینے تے کملی والے ورگا تے سخی کائنات ہے دوسرا آئے ہی کوئی نہیں خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے آج اسی اس حسین دا تذکرہ کرنا آیا اسی جنت جا کے فخر کرنا ہے حسین نے جنت جانا ہے تے جنت نے ناز کرنا کہ میرے بیچ حسین آئے گرامی قدر چوک صاحب کہہ رہے سن کہ سانو پہلے مارج البحرین تے گفتگو سنایو پھر غار والا واقعہ سنایو پھر سانو ڈریکٹ کربلا لے جائیو تے پھر کربلا تو ڈریکٹ مدینہ بھی لے کے جائیو تے میں بالکل اسے ترتیب نہ چاہ رہے جڑی چوک صاحب نے وچ میں اپنا تھوڑا خطابت دی وجہ تو کہ میری مجبوری ہے کہ میں ایک ترتیب بنا کے تقریر سنانی ایڈا لاڈ ویکھن والا رب نا کہ جے لاڈ ویکھن تے آوے تے نبی دے موڈیاں تے چڑھا دیندے بھائی نبی دے موڈیاں تے بیٹھنا کوئی چھوٹا فخر پر جدو رب ناز ویکھن تے آوے نبی دے موڈیاں تے چڑھا دیندے پر جدو آوے نا اپنی شان سمدیت وکھامت ہے کہ میں اللہ الصمد منو کسے دی پرواہ نہیں بے نیاز جدو امتحان لینتے آوے پھر نبی دے موڈیاں تے کھیڑن والے نو نیزیاں دیا نوکاں تے چڑھا دے ایسا سمد ایسا بے نیاز پرواہ کسی دی نہیں کر رہا پھر نبی دے لڑ لیاں تے نبی دے موڈیاں تے کھیڑن والے نو نیزیاں دیا نوکاں تے چڑھا دے ایسا بے نیاز میری ملت دے نوجوانوں امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے سب کچھ دین واسطے جدو قربان کر چھوڑیا نا تے آخری ودا آپ خیمے دے قریب پہ گزرے تھے آپ نے دیکھے ایک عجیب شکل دا انسان خیمے دے باہر کھڑا ہے فرمایا تینوں نہیں پتا اگے محمد دیاں دھیاں بیٹھ گئے تو کون ہے جڑا ساڑھے خیمے دے قریب آگیا انہیں عرض کی تھی میں انسان نہیں میں جن میرا نام ہے زافر جن او جنات جنہ تو ہاڑے نانے کو لوگ قرآن سن کے کلمہ پڑھے آتے اللہ نے سورۃ الجن نازل فرمائی کہ لگا میں ان جنات دی نسل چوں امام علی مقام نے فرمایا تو زافر کدھر آئے کہہ لگا سونے آج تیرے بچے پیاسے مردے بے کہ جنات دیاں بھی چیخاں نکل گئی میں جنات دا نمائندہ بن کے آیا تو میں نے حکم کرو میں تو ہاڑی کی مدد کرا آپ نے فرمایا تو کی کر سکنے انہیں عرض کی تھی حضور جو حکم کرو تو میں او نہر فرات دے پانی نو جا کے کندہ لگاوانا تے نہر دا رخ توڑے خیمے والے پھوڑ دے میں سونیا تیری سکینہ تے پانی پی لو امام نے پکڑ کے سینے لگا کے فرمایا جدہ کلمہ پڑھ کے تو طاقتہ لئیاں اور دے موڈیاں تے میں کھیڑ دا رہا فرمایا تو کندے دی گل کر رہا میں خیمے دے باہر کھلو کے پانی نو اشارہ کرانا تے پانی اپنی حداں توڑ کے میرے خیمے دے بچوں گزر کے جاؤں تینوں نہیں پتا میں اس اسماعیل دی نسل چوہاں جڑے اڈی رگڑن تے آب زمزم قیامت تک رب دے آن والے پرونے واسطے پیدا ہو جاؤں تے جن نے ہاتھ جوڑ کے عرض کی تھی سونے طاقتاں انہیں تے پتر پیاسے مروا دے امام علی مقام نے جن نے پکڑ کے سینے لگا کے فرمایا جب میں پانی پینا ہوندہ تے مدینہ تھوڑا سا فرمایا مدینہ تو کربلا میں کوئی پانی پینا ہے تو جن نے عرض کی تھی سونے پھر جاندے جاندے امت نو دس نہیں جاندے کی کرنا ہے مدینہ تو کربلا سینے لگا کے فرمان لگے جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کچھ ہوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں روایا نہ رواں کل رے رسول میں تے یار دی گل رکھنا خیمے دے دیکھا ایک دین العابدین تو علاوہ پورے خیمے چ کوئی مرد زندہ ہی جنہوں اپنے عباس 34 سال دے ویر دا ایک بازو ایتھے ملے تے ایک بازو اوتھے ملے او پتران دی لاشاں چوکے نہیں لے آیا نہیں بلکہ اس طرح کر کے کپڑا بچھا کے نا تے بوٹیاں کٹھیاں کر کے پتران دی لے کے اس حسین دے حوصلے دے
آخری ویلا آیا نا تے آپ نے سر تے نانے دی دستار رکھی جبہ حضرت امیر حمزہ دا پہنیا اپنی کمر چ پٹکا امام حسن دا پہنیا تلوار مولا علی دی پکڑی سیدہ زینب متھا چم کے فرما دیا ایڈا سونا پہ لگنا انج لگدا جویں شب اسرا دا دولہ معراج کرن چلے پئے امام علی مقام نے سیدہ زینب کے سر تے ہاتھ رکھیا تے روح کے فرما دیا بیرا اج انج پیار کیتا جی میں کوئی آخری پیار کر دیا فرمایا زینب میں چلے ہاں اپنے پردے دا خیال رکھیا اوس زہرہ دی بیٹی جدے دروازے تے جبریل کھڑا تے نبی پاک نے فرمایا جبریل اندر آ جا تے جبریل عرض کی کیویں آواں ویڑے چ تہاڈی زہرہ بیٹھی نبی پاک نے فرمایا تو تے فرشتہ تو تے آ جا تے جبریل نے اولے ہو کے عرض کی سونیا فرشتہ ہونا اپنی جگہ پر زہرہ دا حیا اپنی جگہ فرمایا تیری میری امی کو فرشتے حیا کر دیا اپنے پردے دا خیال رکھ سیدہ زہرہ دی بیٹی نے عرض کی سونیا جدو لوگ ممبرہ تے بیٹھ کے تیری شہادت دے خطبے پڑھن گے میں وعدہ کرنی ہاں نال فاطمہ دی بیٹی زینب دے پردے دے بھی خطبے پڑھا کرن گے میں تیرے بعد ہی جدا پردہ کرا میری ملت دے نوجوان میرے امام سارے نہ مل کے جدو ٹرن لگے آپ سواری بل ٹرے تھی اچانک خیمے چکا باز آئی حضور تو انو امی دا واسطہ اجے نہ جایا میرے امام مڑ کے خیمے تے اندر واپس آئے تے آواز کے دیئے حضرت بی بی رباب دی یاد رکھو کربلا چ امام حسین دیا 3 بیویاں سن ایک حضرت ام لیلہ ایک شہزادہ علی اکبر دی امی جان ایک ام رباب ایک شہزادہ علی اصغر تے سکینہ دی امی جان ایک حضرت بی بی شہربانو جڑی امام زین العابدین دی امی جان ان ساریاں چ جڑی لاڈلی بی بی سی او حضرت ام رباب سی جدے بارے امام علی مقام نے عربی دا شعر لکھیا تے آپ نے فرمایا جڑے ویڑے چ رباب تے سکینہ نہ ہوے اس ویڑے چ آمد حسین دا دل نہیں کردا امام علی مقام نے حضرت بی بی رباب نے عرض کی حضور اب ایک سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئے 7 سال تھی میرے امام دی بیٹی شہزادی مدینہ دکھ کدے بیکھے اپنے باپ دے سینے تے ہر لمحہ کھیلن والی لاڈلی بیٹی اور رات ستی تے آواز آئی اٹھو بچے او سفر کرنا ہے بچی مدینے تو سفر کر کے 450 کلومیٹر کا مکے آئی کو نہیں روئی مکے تو کربلا تک آئی کو نہیں روئی کربلا ڈیرے لگے او نہیں روئی 7 محرم نو پانی بند ہو گیا او نہیں روئی 10 محرم نو قربانیاں ہو گئیاں نہیں روئی عباس دے مادو دے سامنے کٹے گئے او نہیں روئی اکبر دی لاش تے گھوڑے دوڑے او نہیں روئی قاسم دیاں مسلیاں ٹوٹ گئیاں او نہیں روئی اصغر دے حلقے چ تیر لگیا او بچی نہیں روئی اصغر دا خالی پگھوڑا ویکھ کے ماں نو غش آ جاندے نے پر او نہیں روندی وہ کیوں نہیں روندی وہ اس واسطے نہیں روندی کہ میں ابو دی لاڈلیاں کہ میں رو پینا میرے ابو رو پینے وہ نہیں روندی کہ تیرے بابا نہ رو پینا کیونکہ بابا روندے نہیں بیکھے جانے وہ نہیں روندی پر جدو بابا ٹورے نا اس بچی دے سارے زبط دے بندن ٹوٹ گئے وہ چیخ مار کے ماں دی گودی چی بے ہوش ہو گئے تیاں والیوں میں لاہور ایئرپورٹ جوان بچی بے ہوش ویکھی لوگ پانی پہ پلا میں پوچھا جو کی ہویا کہنے لگے آسی صاحب دا ابو دبئی ٹر گیا انہیں 2 سال بعد آؤں بچی چیخ مار کے بے ہوش ہو گئی انہوں خیال آیا انہوں پتہ ابو نے آ جانا ہے پر وہ کی میں روئی ہو گئی جنہوں پتہ سی میرے بابا آن بھی کوئی نہیں میرے امام نے سکینہ نو گودی چلے کے نہ تے مکھیا چم کے فرمایا اٹھ سکینہ بابا چلے نہیں جاندی بھری بابا کو آخری پیار لے ساری زندگی بابا بابا کہیں بابا نظری نہیں ہونے سکینہ نو ہوش نہیں آلے تیاں والے ہو انہ تیاں نو پیوان تے بڑے مانو دے دعا کریا کرو کسے دے باپ دا سایا نہ جاوے نہیں تے پوچھ کسے یتیم کو لو باپ کی ہوندے رب کعبہ دی قسم ہے کوئی بھائی اپنی بہن چھڑک مار دے نا تے بٹیرا جب باپ آج بھی کہندہ نا جھڑکا مارو تو اڈا کچھ نہیں کھاندی ہے نا پیو جو اس ویلے تیاں دل چ کہندی ربا میرا باپ جوندا رہے او تیاں والے وڈی عید گزاری تو ساری اے تی چھوٹی ہوے جوان ہوے ویراں کول کپڑے نہیں تے منگدی ابو کول منگدی کیونکہ دیاں نو پتہ ہوندا ویر گھر کر لیندے نے پر باپ دیاں نو نہ نہیں کردے او دعا کریا کرو باپ نہ جاوے بچہ اپنے باپ دی انگلی پکڑ کے بازار چ گزرے تے انہوں یہ لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے کو
بچے نو جھڑک مارے نا تے بچہ کہندا میں اپنے ابو نو دساں گا کیونکہ دا باپ تے جدا باپ ہی ٹر جائے انہوں دنیا تھپڑ بھی مارے تو یتیم چپ کر کے سہ جاندے کیونکہ دا باپ نہیں نا دعا کرو کوئی یتیم نہ ہوئے میری ملت نوجوانوں انشاءاللہ کوئی یتیم نہ ہوئے میرے امام سکینہ نو پیار کر رہے فرمان اٹھ سکینہ بابا ٹر چلے اٹھ بیٹھی جاندی والی بابا ویکھ لے پر باروشی مردی آواز حسین جلدی کر باہر میرے امام نے بیٹی نو زینب دی کوچ رکھ کے فرمایا میں چلے ہاں میری سواری خالی آئی تے نے بابا بابا کہہ کے رونا ہے انہوں رون نہ دیا جے انہوں امی والا پیار بھی دیو تے انہوں باپ والا پیار بھی دیا جے واہ حسین میں تیرے حوصلہ تو صدقے جاواں سکینہ نو چھوڑ کے میرے امام خیمے جو نکلے پتہ نہیں کھیڑا دل لے کے نکلے سواری تے بیٹھ کے انہوں چھانٹا لگایا محمیز لگائی ایڑی ماری پر سواری ٹر دی نہیں تے گھوڑے دے کانے جو فرمان لگے میں نے پتہ تو صبح دا لاشا چک کے تھک گئے ہیں ایک بار میں نے کربلا لے جا تیرا میرا بعد رہا میرے بعد کوئی سواری نہیں آئے گی گھوڑے آسمان بل بیکھ عرض کی تھی ربا جے ابراہیم دی چھوری بول سکتی ہے صحابہ کہف دا کتا بول سکتے تے میں نہیں بول سکتا انہیں عرض کی تھی لجپال میں ٹرتے پاواں مگر مڑ کے کوئی خیمے والتے بیکھو میرے امام نے مڑ کے بیکھیا ٹھیاں والے اور کلیجہ پھٹ جائے گا میرے امام دی بیٹی نو ہوش آ گیا سکینہ پردہ دار سیدادی خیمے جو نہیں نکل سکتی انہیں خیمے دی ہوٹے جو نہیں کہ ہاتھ جوڑے ہاتھ خیمے جو باہر نکالے نہیں سکینہ رو کے بھئی آخ دیئے بابا بابا لا جایا جائے سکینہ مر جائے گی کہنے لگی بابا اجے تے میں رج کے بیکھی آئی نہیں کہنے لگی گوڑے آؤں اجے نہ جائیں اجے میرا چچایا باؤں سگیا نہیں آیا اجے میرا ویر اکبر نہیں آیا اجے میرا اسگر ویر نہیں آیا کہنے لگی نہ جائیں بابا رج کے بیکھی نہیں میرے ایمان دوڑ کے خیمے دے اندر آئے آگے سکینہ نو سکیلے ناؤ لگایا فرمایا لی سکیلہ بیٹی چھپ کر جاؤ اج نہیں کری دو سکینہ نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا پردیسہ وچ لے آگے پیاں نال بھی اج نہیں کری دو فرمایا سکینہ بیٹی رونا میں تیرے لی پانی لے کے آنا جمپا مار کے کہنے لگی چچا یا باؤس پانی لین گئے اجے نہیں ہے بابا نہ جایا جائے نہ پانی بغیر رہ سکلی ہوں بابا بغیر نہیں ریا جانا کہنے لگی بابا میں نہیں جان دینا آجو بابا مدینہ چلنے بابا میں کھدے نہ اول مدینہ جوانگی ابو کنو دیا کھانگی کدے سیلے سے سوانگی فرمایا بیٹی اپنی امی نال سو جائیں کہنے لگی امی نال دے اصغر سوندا ہے فرمایا سکینہ مدینہ دیا گلان ندیے کربلا دے قانون بدل گئے انہوں تو امی نال سویا کریں گی اصغر میرے نال سویا کرے گا کہنے لگی بابا جے جانا ضروری ہے دس جاؤ یتیم کنوں آخ دینے فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا خیمے جن سارے پہ آخ دینے سکینہ یتیموں چلی ہے سینے لگا کے فرمایا بیٹی سکینہ نجی دا باپ مر جائے او بچہ یتیم رہی سکینہ کھٹ کے جب مار لیا کہنے لگی میں نہیں جان دینا بابا یتیم نہ کریا دے بابا یتیمانو تے پوچھ دائی کوئی نہیں جنہ دھیاں دے باپ مر جائے او تے نکران جو بیٹھ روندیاں بابا یتیم دیوارا نہ لگ کے روندے بابا یتیم نہ کریا دے جنہ دھیاں دے باپ مر جاؤں او تے ویران کھلے ہوندیاں نہ کتے جاواگی ویر بھی ٹر گئے میرے امام اس کی نہ لگا کے لوئی جا رہے فرمایا زینب خیمے جلے جا
آؤ کدھرے آؤ سامان پھٹ کے زمین سے نہ آ جائے سیدہ زینب کھچ کے سینے نلے اتارے آؤ سکینہ رو کے کہنے لگی پھوپھی اماں دو گڑیاں بابا بیس لین دیں تھوڑی دیر بعد تینوں ویر نہیں لبنا مینوں بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے خیمے بھلا کے جا رہی ہوں فرما دیا شالا مرننا ویر کسے دے نہ ہون نمانیاں کہنا جس بین داؤ ویر نہ کوئی اس کی دنیا کو لینا میرے امام سکینہ روندیاں چھڑ کے آ گئے لوگوں تیرہ دی بارشیں ہو گئی پھر سارا بدن حسین سخیدہ یہ تیرہ نال پروتا پھر بھی سید ریت تتیتے عید نماز کھلوٹا ایرانی بارش ہوئی نوجوان جڑے ویلے آؤں کے پیشانی تھی اندر میں دل گیا اس ویلے پتہ نہیں سکینہ کیویں روئی ہوئے گی اس ویلے سیدہ زینب کیویں رو دیا ہون گیا آپ جدو سواری تو زمین والے ہون لگے آپ نے خیمیہ والے بیکھے رون لگے بھائی شیبر نے پوچھا رونا کیوں ہے فرمایا اکبر نے ڈگ دیا منو یا بات ماری عباس نے ڈگ دیا منو یا بات ماری قاسم نے ڈگ دیا منو یا بات ماری اور ظالم خیمے جی چھڑی آئی کوئی نہیں جانے لیکنو عباس مور کے بلاواں تیرے امام جد زمین پہ ہون لگے اچانک سفید رنگ دی جھولی ظاہریں ہوئی نلے آباد آئی آ جاوے پردیسی بچے آؤں بے چکلواں بچے جھولی شالا جاون تو زخنوں سارے جنہ لاش مٹی بچے رولی امام نے قربان کیتا تاکہ میرے تے تو ہڈے تک دین پہنچ جائے کلمہ پہنچ جائے میری ملت دے نوجوانوں امام علی مقام دا لٹیا پٹیا قافلہ جدو یزید دے دربار چ پہنچے اس ویلے یزید دے دربار چ ڈھول پہ وجدے سن تے نقارے پہ وجدے سن جھوٹی فتح دے امام علی مقام دا سارے اقدس یزید دے دربار چ تھال چ رکھ کے پیش کیتا گیا تے امام زین العابدین دی پیراں چ بیڑیاں تے ہتھ کڑیاں قیدی بنا کے پیش کیتا گیا یزید اس ویلے ایک چھڑی پکڑی انہیں اسے چھڑی دے نال امام حسین دے ہونٹاں تے زور نال چھڑی ماری حضور دیکھ صحابی حضرت ابو برزہ اسلمی رضی اللہ تعالیٰ نے بیٹھے رو کے فرمان لگے ظالمہ نہ مارے نہ ہوتا نہ میں نبی نے چوم دیا بیٹھے کہہ لگا تو صحابی نہ ہوں تو میں تیرے ٹکڑے کر دوں فرمایا صحابی دا عدب کرنا ہے تو دا کر دے نہیں جڑا محمد دے موڑے تے کھیڑ دے رہے امام زین العابدین یزید کہہ لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرمایا کیویں کہہ لگا بیک میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر تھالے چے آؤ بیک میرے نام دے نقارے پہ وج دے ادھر دمشق دی جامع مسجد چو جمعہ دی اذان دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ امام زین العابدین بیڑیاں چھنکا کے فرما لگے اذان دین والے تو نہ محمد دی قسم ایتھے چپ کر جاؤ چپ کیتا تے آپ یزید نو فرما لگے اے اذان ہے تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا ہے یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تیرا یہ فرما پھر تو ہار گئے تے حسین جت گئے کہنے لگا کیویں فرمایا آ جڑے تیرے نکارے پہ وجدے کل بند ہو جانے ساڑھے نانے دا نکارہ آج بھی پیا وجدے
ساڑھے نانے دا نکارہ کل بھی بجنے اذان اج بھی ہو رہی تے قیامت تک ہوئے گی فرمایا تو اذان بند کرانا چاہتا سی حسین چاہتا سی اذان ہوندی رہے ہار دے اون جنہ دا نسب العین ہار جائے تے مقصد ہار جائے جت دے اون جنہ دا مقصد تے نسب العین جت جائے فرمایا تیرا مقصد ہار گیا حسین دا مقصد جت گیا جب تک اذان دی آواز آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے رہے گا بہاول نگر ضلع والے ہو چشتیہ والے ہو آج جڑا تہاڈی تے میری مسجد چ 5 وقت اذان دی آواز آندی ہے نا صرف خدا دی نماز دا بلاوا ہی نہیں اے حسین دی فتح دا نکارہ بھی ہے اے اذان دس رہی ہے کہ یزید ہار گیا تے حسین جیت گیا اب آخری گل تے میں اجازت چاہوں قافلہ جدو مدینے پہنچے نا واپس مدینے والے لوگ باہر کھلو کے انتظار کرے کہ امام حسین ساڑھے مرشد رہے سارے مدینے چ خبر پھیل گئی امام حسین دا قافلہ آ رہا پر جدو آئے تے ویکھیا سارے نہیں آئے اور تھا کہ حضرت بی بی زینب دے قدم چک دیاں تے نوجوان آ کے امام زین العابدین دے قدماں نال لپٹ کے پوچھا ساڈے مرشد حسین کتے شہزادہ علی اکبر کتے قاسم کتے اصغر کتے سیدہ زینب کے امام زین العابدین رو کے فرماتے ہیں لوگو ہاتھ جاؤ پہلے نانے نو دکھڑے سنا لینا دیو وہ دور تو حضرت ام سلمہ ام المومنین حضرت امام حسین دی نانی آ رہی ہیں ایک ہاتھ چ بی بی سغرا دا ہاتھ پکڑے تے ایک ہاتھ چ کربلا دی مٹی شیشی پکڑی ہے جڑی نبی پاک نے دے کے فرماسی ام سلمہ جس دن مٹی خون بن گئی سمجھی میرا حسین شہید ہو گیا ام سلمہ لاٹھی ٹیک دی آ رہی ہیں آکے سیدہ زینب نے پوچھ دیا میرا حسین کسے تے آواز دے کے فرما دیا حسین جلدی مدینے آجا نانا یاد بے کر اس ویلے مدینے والے دیا چیخہ نکل گئی میں کتابہ پڑھیا کہ مدینے جدو قیامت صغرا آئی پہلی باری ادو آئی جدو نبی پاک نے دنیا تو پردہ کی دوسری قیامت صغرا اس دن مدینے آئی جدو مولا علی دی شہادت دی خبر مدینے پہنچی سی تیسری قیامت صغرا مدینے اس دن آئی جدو امام حسین مدینہ چھوڑ کے گئے چوتھی قیامت اس دن آئی جدو امام حسین دا قافلہ لٹیا مدینے واپس آیا میری بلت دے نوجوانوں پھر سیدہ زینب تے امام زین العابدین حضور دی خبر تے لیٹ گئے اس ویلے انہاں کیا اور سب کہہ رہے سانو شعر سنائیو اج 1500 سال بعد اسی ممبر تے بیٹھ کے واقعہ کربلا سنائیے تے تسی روندے ہو میں لوگاں نوں کپڑے پھاڑ کے روندا ٹکرا مار کے روندا ویکھیا وہ بھی منظر ویکھے لوگ میری تقریر چ اٹھ کے کھلو گے انہاں کہا سی صاحب اس تو بعد کربلا واقعہ نہ سنائیو نہیں تو بندہ رو رو کے مر جائے گا او یار اسی تقریر چ سنائیے تسی روندے ہو تے جدوں امام زین العابدین نے سنایا ہوگا اور جنہ اکھاں نال کربلا دا واقعہ ویکھیا اس ویلے مدینے والے دی کی حالت ہوئی ہوگی وہ لوگ کیویں روئے ہون گے نبی پاک دی قبر تے لیٹ کے کہندے نے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے تجھ مہربانی یا رسول اللہ خدا دے واسطے تجھ مہربانی یا رسول اللہ اللہ دی بارگاہ چ ماخ کرتے دعا گو ہاں کہ اللہ ساری سارے دی حاضری نو قبول فرمائے